میرے آقا کریم دے رنگے ہوئے جائیں ویلے ابو بکر تے عمر دل والی گال علیہ سرکار فرمیندن اے تا مہاجر صحابین اے مکے چجرے ہجرت کرتے آئین اے تا اوہے پہ علیہ دل انصار صحابہ کیوں چپ پہ کریں دل اے کیوں نہیں علیہ دے اپنی گال کیوں نہیں دسیں دے جائیں ویلے سرکار فرمائے حضرت مقداد صحابی اٹھی کھڑے آدھے صدقے ونجائیں کریمہ اسا موسیٰ کلیم دے امتی کیسے اسا تا محمد کریم دے امتی ایسے سہی موسیٰ کلیم اے شان والا نبی جیرے ویلے اپنے صحابہ کو رج رج کھویندہ انہاں دے لاڈ منیندہ سوکھ ہر قسم دا پوجیندہ لیکن جدہ جنگ دا ویلائے جدہ موسیٰ علیہ السلام آکھے امت پھر گئی اکھوں نے فَذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ فَقَاتِلَا إِنَّهَا ہونا قائدون موسیٰ نبی جے جنگ لڑنی ہے تو جان تیرا رب جانے اساں بیٹھوں تھے آدھے کریمہ جائیں کھر جواب دیتے ہن او امتی ہن موسیٰ کلیم دے جیرے جند گھولانا لے سے اساں امتی سے تے محمد کریم میرا کریمہ مجھا نہ تھی اسا اگو بھی تلوار چلے سوں کانڈ پچھوں بھی تلوار چلے سوں سجے پاسوں بھی تلوار چلے سوں کھبے پاسوں بھی تلوار چلے سوں میرا کریمہ اتن تیڑا حکم اسا دھرتی تے سوار سے جے حکم دے میں سمندر چھال مارن کی تیوی تیار سے مسلمانو حضور دے عاشقن جیرے اپنا عشق دکھیں دے رہن دن حضرت سعد بیتیے کریمہ ایتا بندے نہ لڑن دی گال پیا کریں دی صحیح بندے تا والوی نظر دل اے جنات تکینی نظر دے صحیح جے تو حکم دے میں اساں جننے نہ لڑن کی تیوی تیارے سے مسلمانو سرکار خوش دن انہیں کہ سیاں جی میں تیرا فرمان ہو سے اوے سادی جند تے محمد تے قربان ہو